رب العزت نے اپنے محبوب نے جدو بھیجن دا ارادہ فرمایا نا، توجہ بھائی، حضور دے والد گرامی مکہ المکرمہ چ پیدا ہوئے تے حضور دی امی جان حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا مدینے چ پیدا ہوئیں۔ یاد رکھیو مدینہ شریف میرے نبی دا نان کا گھر ہے اور خاندانی نان کا گھر ہے۔ نبی کریم دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، تے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے۔ نبی کریم دی والدہ محترمہ حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا مدینے چ پیدا ہوئیں۔ آپ دے بچپن دا واقعہ کہ کتابہ چ مل دے کہ سیرت نگار فرماتے ہیں کہ حضرت آمینہ دے بچپن چک مدینے عورت آن دیئے جدہ نام سی سودہ بنت زہرا، رنگ کالا تے اکھیاں نیلیاں، عرب دی بہت بڑی نجومی عورت کاہنہ عورت سیرت حلبیہ والے لکھے آپ۔ اے مدینہ تے یا باچ کدے کدے آن دیئے تے لوگاں دے ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیئے۔ اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں بیکھیا نہیں، اپنے غلام نو آکھیا کہ بیٹی ہوئی تے کالے رنگ والی اکھیاں نیلیاں منحوس بچی ہے، انہوں دفن کر کے آ۔ وہ غلام کہتا جدو میں دفن کرن گیا تے میں قبر کھود کے تے جدو دفن کرن لگا تے ہاتھ سے غیبی تو آواز آئی نہ ماری۔ وہ غلام کہتا میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان چرند پرند نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوسری مرتبہ دفن کرن لگا، پھر آواز آئی نہ ماری، پھر ارد گرد دیکھا کوئی نظری نہ آیا، تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے۔ اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ غلام اس بچی نو گھر لے کے گیا، نو پال کے جوان کیتا۔ یہ بچی بڑی ہو کے جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دیئے۔ نوجوانوں ایک دن سیدہ آمنہ بچپن چ سہیلیاں نال مدینہ دی گلی چ کھیل رہیاں، اچانک مدینہ دی گلی چ شور مچیا، سودہ بنت زہرا آئی ہے۔ لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو گئے، لوگاں دے بچیاں دیاں لکیراں وے کے تقدیراں دس دی رہی۔ سیدہ آمنہ بھی اسے قطار چ کھڑیاں ہو گئیاں، جڑ ویلے سیدہ آمنہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی لوگو اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے۔ کہن لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی۔ سیدہ آمنہ نے بچپن چی ویکھ کے مدینہ دیاں عورتاں کہہ دیا سن آمنہ کسے نبی دی ماں بنے گی۔ نوجوانوں ادھر سیدہ آمنہ جوان ہو گئی ہوں، ادھر مکے چ نبی کریم دے ابو جی جوان ہو گئے۔ حضور دے دادا جی فرما دینے ایک رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا، فرما دینے میری اکھ لگ گئی، ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا، کہنے لگا عبدالمطلب جب تو صبح جاگ جائیں اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینے آ جاؤ، اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر دے نال آمنہ دا نکاح کر کے آپ فرما دینے میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ۔ نبی کریم دے دادا جی دی آنکھ کھل گئی، اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکے دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹورے ٹورے مدینہ طیبہ آ گئے، آگے پوچھ دینے وہب بن عبد مناف کون ہے؟ جڑے بلے نبی کریم دے نانا جی دے گھرے آئے، دروازہ کھڑکایا، حضور دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی، عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، جڑے بلے مکی دے مدنی ادھی رات لے کٹھیاں بہ گئے، نبی کریم دے نانا جی کہن لگے لج پالا کدھر آئے ہو؟ فرمایا میرا پتر عبداللہ جوان ہو گیا ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہو۔ نبی کریم دے نانا جی کہن لگے لج پالا آمنہ آج بھی تو اڈی ہے کل بھی تو اڈی ہے۔ نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں، لوگ خاندان پوچھ دینے، لوگ کردار پوچھ دینے، نوجوان دا کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی کہنے لگے لج پالا میں کیوں
نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا یار کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا پنڈ دا چودھری کراوے نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا لگدا ہے جڑا جد الانبیاء جڑا سید الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آئے نوجوانوں اسے ہی محفل چ بیٹھے ہیں جیڑا وقت دا رواج سی دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بولے سبحان اللہ جنہوں اپنی امی تے ابو نال پیارے او بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے نبی کریم دے ماپیاں دا صدقہ دے ماپیاں دی بخشش ہو جائے جڑا اچھا بولے سبحان اللہ میری ملت دے نوجوانوں نکاح پڑھیا گیا 3 دن مکی مدینے رہی 3 دن دے بعد جدو قافلہ مدینے تو مکے وال ٹریا نا تے سید آمینہ دلہن بن کے مکہ المکرمہ نال آ گئی مکہ آئیاں تے آپ فرما دیا میں اس بات تے بڑی راضیاں کہ جڑے ویڑے جو آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ دلہن بن کے آئیاں وہ تے مکے دے انہاں امیراں دا گھر ہے کہ جنہ دی گلی چ لوگ اپنی گردن ادب دی وجہ تو جھکا کے گزر دینے نوجوانوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی کریم دے دادا جان کعبے دے سجادہ نشین حضرت عبداللہ نو پہلی بار ویکھیا تے سید آمینہ فرما دیا میں بڑی خوش ہو کے آکھیا یا اللہ ایڈا حسین نوجوان تو میرے نصیبہ چ رکھیا سی نبی کریم دے ابو جی انے حسین سن کہ آپ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کے میں سونے تے آپ نے فرمانا ایک میں ہاشمیاں اونج سونا دوسرا متھے چ محمد دا نور چمکدا اونج سونا حضرت عبداللہ فرماتے ہیں جدو میں آمینہ نو ویکھیا تے میں حیران کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں آزاد کشمیر والیوں پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی نکاح نو 3 مہینے گزرے ایک دن حضور دے دادا جان گھر آئے تھے آ کے فرمان لگے عبداللہ بیٹا میرا دل کر دے کہ تسی میرے 10 پتراں جو سب تو چھوٹے تے لاڈلے تو سونے بیٹے ہو پر پتر ہن شادی شدہ ہو دوسرے ویر کدرے گلاں نہ کرن تے پتر سر جھکا کے عرض کیتی سر تسلیم خم جو مزاج یار میں آئے عرض کیتی بابا حکم ہوئے فرما پتر ملک شام ملا میرا تجارت دا قافلہ جا رہے ہیں میرا ارادہ ہے کہ اس بار قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ اسے ویلے تیار ہو گئے سیدہ آمینہ نو خبر ہوئی تو رون لگ پئیاں حضرت عبداللہ کمرے چاہے تے سیدہ آمینہ نو فرما لگے آمینہ 1 مہینہ میں ملک شام جان دیا لگ دا 1 مہینہ ملک شام تو آن دیا لگ دے 1 مہینہ میں ملک شام گزاراں گا 3 مہینے بعد ملاقات ہو جائے گی سیدہ آمینہ نے حضرت عبداللہ نو رون دیا ہوئے دیا کیتا نوجوانوں حضرت عبداللہ ملک شام مل جا رہے قافلہ لے کے رستے چو مدینے چو ہو کے گزرنا سی مدینے پہنچے تے خیال آئے کہ میرے سسرال بھی نے تے میرے نانکے بھی نے تے میں شادی تو بعد 1 دن بھی اتھے نہیں آیا تے ہوئے نہ تے میں چند دن سسرال نہ گزار جاواں آ مدینہ طیبہ رک گئے اجی میں 2.5 چ کرونا دی وبا آئی تے لوگ دڑا دھڑ فوت ہو گئے جنہ دنہ چ حضرت عبداللہ مدینے رکے انہ دنہ چ مدینہ تے ارد گرد علاقے چ بخار دی وبا پھیلی سی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے ٹھہر گئے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی چ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نان کے تو سسرال والے مدینہ ہی قبر بنا دیتی آج بھی جا کے دیکھو نبی پاک دے ابو جان دی قبر مدینہ طیبہ ہے نوجوانوں در سیدہ آمنہ مکہ انتظار پیاں کر دیا ایک دن جدو مدینے تو مکہ خبر فوتگی دی پہنچی نا تے سارے مکہ چ کوہرام مچ گئے کہ مکہ دا شہزادہ عرب دا شہزادہ دنیا تو ٹر گیا تے 25 سال دی این جوانی چ ٹر گیا ان سارے نو خیال ہے کہ سیدہ آمنہ نو خبر کون کرے نبی کریم دے دادا جی روندے گھر آئے آکے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرماندے نے آمنہ بیٹی صبر کری رو کے عرض کر دیا بابا کھادا صبر کرا آپ نے فرمایا بیٹی جدی اونڈی کا کرنی ہونے ہونا کوئی نہیں سادہ عبداللہ
عبداللہ دنیا سے ٹر گیا ہے سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ہوش آیا تے دل بھی رو دیا راوات بھی رو دیا نہیں نالے رو کے کر دیا نہیں ٹر گئے نے دل دار دلا دے بدنوں چکے محرام اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آراؤں اے دنیا ڈاؤں دی تے اسیاں مارے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاؤں محبوب جنا دے اُنہ جوں دے سیدہ آمینہ دن بھی رو دیا روت بھی رو دیا نہیں تے رو کے کہہ دیا نے عبداللہ کدھروں آ جاؤ میں تے اجے رج کے بیکھے آئی نہیں نوجوان سیدہ آمینہ دن بھی رونا روت بھی رونا ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیا ویکھ لے آؤ ادھی رات ویلے رو دیا کعبے دے اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ میرے 10 پتراں چ لاڈلا عبداللہ ٹر گیا ہے یا اللہ میں بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کیتی یا اللہ آمینہ نو ایک پتر دے دے او دیاں بھی اکیاں ٹھڈیاں ہو جاؤن میرے دل نو بھی سکون آ جائے کعبے چ آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اساں آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے انہوں دو جہاں دا سکون دینا ہے ادھر حضور دے دادا جی دعا پہ کر دیتے ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سید آمینہ فرما دیا ادھی رات میں رو دیا میری اکھ لگ گئی اچھے لمبے قد ایک حسین و جمیل بابا میرے خواب آیا تے آ کے بڑے پیار تے شفقت نہ کہنے لگا آمینہ بیٹی نہ رویا کر دکھیے تھی گل دکھیے ہی جانے رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گئے بابا کہنے لگا بیٹی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہے آپ کہنے لگی ہمیں بابا جی دا ماہی ٹر گئے انہوں کہا دیا مبارکاں بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا ہے محمد امام بنن والی سیدہ آمینہ فرما دیا بابا ٹر پہ آؤ میں دامن پکڑ کے کہنے لگی بے جانا والے آؤ بے جانتی واری 10 جا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آؤ نہیں بے بابا میں نہیں پہچانے آؤ فرمایا بیٹی دیا نل بیخ لیں لوکی میں نو آدم آخرین فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھرنے آؤں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ ہے وہ میں نو چبدائی نہیں فرما دیا میں قدم رکھنیا پتھر پگل کے منہ بن جاندہ ہے فرما دیا خوریا جب پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگایا میں نہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں سنایا لین دے بڑیاں بڑیاں پگل جانا پگل جانا ہے پھر بڑے بڑے پگل گئے امام جلال الدین سیوطی انیس الجلی سے توجہ ہے جی ہولا ہی بولے ہو سبحان اللہ سچی گل دساں میں اپنی لذت جی پڑھے جا رہا اے ذکر ہی ایسا نبی پاک دے والدین دا تے خصوصاً حضور سید آمینہ پاک دا اے میں سیدان دی نانی دی گل کیا کرنا اچھا بولو ایک دن ابو جہل نے کعبے دے دروازے دے سامنے ایک کنواں کھودیا خدا ارادہ ایسی کہ ادھی رات ویلے محمد تہجد دی نماز پڑھن آمن گئے تے کنواں چ گر جامن گئے تے میں نا اوپر پتھر مار کے تے اج کام ہی مکا دیواں 8 دن حضور گزر دے رہے تے 8ویں دن وچ ابو جہل ڈگ پیا
ساری برادری کٹھی ہو کے تے ابو جہل نوں نکالن واسطے ہاتھ نیواں کردے نے، جنہ ہاتھ نیواں کردے نے انہاں کھو نیواں ہو جاندے۔ ایک چودھری بول کے کہنے لگا کہ جاؤ لمبا جا رسا لے کے، اور لمبا جا رسا لے کے انہاں رسا لٹکایا، جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا۔ ایک چودھری بول کے کہنے لگا اور لمبا رسا لے آؤ، تے ابو جہل کنویں چوں بول کے کہنے لگا نہ لے آیا جائے کدھر میں کنویں دی پتال چ نہ چلا جاواں۔ تے برادری بول کے کہنے لگی چودھری صاحب کیویں کڈیے؟ ابو جہل ہے تے پتھر سی پر اج پگھل گیا، کہنے لگا جے مینوں کڈنا ہے تے جاؤ محمد نو بلا کے لے آؤ۔ ساری برادری میرے نبی کو لائی۔ علامہ سیوطی انیس الجلیس وچ فرماندے کہ برادری نے آ کے نبی کریم نے آ کے عرض کیتی میں تیری رحمت تو صدقے جاواں، میرے نبی نال ٹر پے، کنویں دے کنارے جا کے اس طرح کر کے ید اللہ والا ہاتھ نیواں کیتا تے ابو جہل نوں چک کے میرے نبی نے کنویں چوں باہر نکالیا۔ علامہ سیوطی ایتھے تڑپ کے کہندے نے کملی والے دے غلاماں جڑا نبی ابو جہل ورگے دشمن نوں کھوہ وچ نہیں رہن دیندا، غلاماں نوں دوزخ وچ کدوں رہن دین لگا ہے؟ کدوں غلاماں نوں دوزخ وچ رہن دین لگا؟ ہن پتھر پگھلن لگ پے تے آ فرما دیا میں کسے پتھر کولوں گزرنیاں تے اودے چوں آواز آوندی ہے السلام علیک یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی سلام ہوئے، سلام ہوئے۔ ہن میرا دل کردہ آزاد کشمیر والے ہو تے کشمیر مارکیٹ والے میں اتھے شیر پڑھا، ہو سکے تے نال مل کے ضرور پڑھے آجے۔ پتھر بھی بول کے کہندے آن گے آن والا ہے، او پتھراں تو کلام لا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے، او پتھراں تو کلام۔ جنہوں لگدا نا میں کمائی تے پالا ہاتھ نیواں رکھے، جنہوں لگدا میرا لنگر مدینے ہوندا او بندہ اس طرح کر کے دوویں ہاتھ کھڑے کرے، دوویں اتھے رکھے میں ویکھدا کنے نہیں بلا ہاتھ کھڑا کیتا، جدا کھائیے او دا گائیے، اتھے ہاتھ رکھو لہرا کے نا ہن اپنی پر زور آواز نال ہن مل کے سارے پڑھیے او پتھراں تو کلام بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے، اوڈ بیڑے ترا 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 جاندا ہے، تے سکیاں کھجوراں اگا جاندا ہے، او گنگے آنکھی گلاں کرا جاندا ہے، او پتھراں تو کلام۔ میرا دل کردا تسی پڑھو تے میں سناں، ایک باری سارے دویں ہاتھ بلند کرو، سارے بھائی سارے بلند آواز نہ مل کے سارے پڑھو او پتھراں تو کلام۔ ایک منٹ جنہ نہیں پڑھیا نا میں انہاں نال جی میرا دل کردا میں ایک گل کراں، میں پتہ کیوں پڑھا رہا، مینوں ایک مائی وڈیری یاد آئی ہے، وہ مصر دی منڈی لگی تے رش بڑا سے نوجواناں دا تے مائی وڈیری وچ آ کے آکھے وے منڈیو ہٹو وے بچو وے رستہ بناؤ۔ انہاں پوچھا کی ہویا، کہنے لگی رش بڑا ہے، آکھیا یوسف پہ آوے کدھر تے مائی تو کدھر، کہنے لگی ماں بھی خریدن آئی ہیں۔ منڈا
मुंडा कह लगा माई मत मारी गई इत्थे शाह मिस्र दा कुल खजाना ते तुल गई दौलत सारी अजे भी पल्ला यूसुफ वाला दिसदा पिया है भारी उन्हें आख्या शाह मिस्र दा कुल खजाना तुल गया तो यूसुफ अजे भी नहीं बराबर आ रहा क्योंकि नबी नाल कौन तुले ते उन्हें आख्या अम्मा जे तू खरीदन आ ही गई है ते कादे तू खरीदेगी माई कह लगी मैं ऐलान सुन के आई हां यूसुफ ओनू मिलना जेड़ा सारी दौलत लेके आवेगा ते पुत्र मैं सारी ले आई हां उन्हें आख्या अम्मा तेरी सारी दौलत है कि नहीं ते माई कह लगी मैं 12 शेर सूतर दियां अटियां कट के रखियां मैं सारियां ले आई हां ते मुंडा कह लगा अम्मा यूसुफ को सूतर दियां अटियां ते विकदा है माई कह लगी यूसुफ ते अटियां ते नहीं विकदा पर मैं इस तो आई हां जदों क़यामत नूं यूसुफ दे खजानां दी लिस्ट बनेगी ना जिथे खजाने वालियां दा नाम आवेगा विच अटियां वालियां दा नाम भी आवेगा मैं कहना और रल के नबी पाक दा मिलाद बयान करिए जदों क़यामत वाले दिन ओ नबियां दा भी नाम आवेगा ए भाई शहजाद आमिर वर्गियां दा नाम आवेगा ओ विच किधरे साडा अटियां वालियां दा भी नाम आवेगा हुण सारे हाथ खड़े करो भाई हुण मिल के सारे पढ़िए ओ पत्थरां तू कलम बड़ा जानदा है ते सुकियां खजूरा उगा जानदा है ओ डूबे बेड़े तरा जानदा है ओ डूबे बेड़े तरा जानदा है ते गूंगे आँखी गल्ला करा जानदा है गूंगे आँखी गल्ला करा जानदा है नौजवान सैयदा आमीना फरमा दिया पत्थर सलामियां देन लगे पे फरमा दिया जानवर मेरे अदब देते राम करते रहे फरमा दिया 12 रबीउल अव्वल दी रात आ गई फरमा दिया सरात नबी करीम दे दादा जान अपने पुत्रा नु ना लेके काबे दी दीवार बना रहे फरमा दिया रात जारी दिन आ रहे इंज लगा जिवें पुत्र दे आउण दा वेला हो गया है फरमा दिया मैं रो के अर्ज करनी है या अल्लाह दुनिया दी आम औरत भी होवे बच्चे दी वलादत वेले खिदमत लई कोई आ जांदा है अर्ज कर दिया ने या अल्लाह तेरे नबी दी मां वा मेरी खिदमत लई कोई नहीं फरमा दिया मैं रोन लगी अचानक मेरे कमरे दी दीवार फट गई 4 ऊंचे लंबे कदियां औरतां कमरे च आ गईयां फरमा दिया मैं पुछनिया नहीं कौन सारे तो वडेरी कह लगी मैं ना रोई ना मैं आदम दी बीवी हवा आई हूं दूसरी कहन लगी मैं इब्राहिम दी बीवी सारा मां तीसरी कहन लगी मैं फिरौन दी बीवी आसिया मां चौथी कहन लगी मैं ईसा दी मां मरियम मैं पुछनिया नहीं किधर आया कहन लगियां मुकदरां ते नाज करनियां वा मुहम्मद दियां दाइयां बन के आया चारे औरतां मेरे इर्द गिर्द बैठ गईयां खारज मिन्नी नूर फरमा दिया फिर मैं नूर नु जन्म दिता नूर नु जन्म दिता नबी करीम दी फुफो हजरत सफिया फरमा दिया ने कमरे च जेड़ा पहला इंसान आया ओ मैं सा आ फरमा दिया मैं कमरे च आके वेख्या दीवा पे बलदा है ते दीवे दी लो नजर ही ना आवा जिधर वेखदी सा चानन मुहम्मद दी नजर पे आंदा सी सैयदा आमीना फरमा दिया फिर मैं वेखे आओ आप फरमा दिया ने दूर दुनिया तो अंधेरा हो गया ये दूर दुनिया तो अंधेरा हो गया आ गया सोना सवेरा हो गया भैया गया सोना सवेरा खड़ा करके नबी करीम दा मिलाद मेरे नाल पढ़ो नहीं ते अंदर छाती मार के वेख लो जेड़ा तेरे मेरे अंदर ईमान दा सवेरा होए ए कमली वाले दा नहीं ते होर किदा है मिल के सारे पढ़ो आ गया सोना सवेरा हो गया ये सवेरा हो गया भैया गया सोना सवेरा हो गया कद जाकुम मिनल्लाह नूर आ गया सोना
سویرا ہو گیا سراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آؤ نوجوانوں میرے نبی ماں دی گودی چاہے تھے اماں حلیمہ لے گئیاں ایک ہی گل اماں حلیمہ دی سن لو پھر میں تو جلدی جلدی وصال پاک واللہ چلا اماں حلیمہ جدو حضور نو گھر لے کے گئیاں نا تے 7 بکریاں سن کنیاں 7 اعلی حضرت دے والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دودھ ایک بھی نہیں سی دین دی پر جدو نبی کریم آئے تے اماں حلیمہ کل 700 بکریاں ہو گئیاں پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک ہی انہاں کو دے چھڑ دیئے کہ برتن مکھ جان دے تے بکری جو دودھ ختم نہیں ہوتا ابن حشام نے لکھا کہ آن گوان دیاں عورتاں اپنے بچوں نو مار کے کہہ دیاں وے تسی بھی بکریاں اتھے چارے کرو جتھے حلیمہ دیاں چار دیاں نے تے محلے دے بچے رو رو کے ماما نو کہہ دینے اماں اسی بھی اتھے بکریاں چارنے ہیں پر فرق ہے تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے اماں حلیمہ بڑی غریب سی پر ایڈی امیر ہو گئی نوجوانوں کے قبیلے دو لوگ آکے کہندے سن حلیمہ ساڑا دل کر دے تنو قبیلے دا سرداری بنا دئیے اماں حلیمہ فرما دیا ایک دن میں پگھوڑا نبی پاک دا دیوار دے نال لگا کے گھر دے کم پہ کران تے اچانک میری نگاہ پئی تے ویکھیا تے دیوار پگھوڑے دے اوپر پہ الٹ دیئے میں لگیا کہ دیوار گر جائے گی فرما دیا میرا کلیجہ کب گیا میں توڑ کے جا کے پگھوڑا پکڑ کے اس طرح کر کے کھچیا تے دیوار سدھی ہو گئی تے دیوار دے وچوں آواز آئی حلیمہ میں کو ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی سا اماں حلیمہ فرما دیا کوئی جانور بیمار ہو جاندہ تے میرے ویڑے آندہ میں حضور دا ہاتھ پکڑ کے جانور تے پھیرنی ہاں اللہ نو شفا دے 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 اماں حلیمہ فرما دیا نے میرے اپنے بھی بچے سن ایک دن نا جدوں نبی پاک دی 3 مہینے دی عمر ہوئی نا کنی 3 مہینے بعد نے لکھیا 9 مہینے اور یاد رکھو نبی پاک دی عمر مبارک جدوں 3 مہینے سی تے حضور چیزاں نو پکڑ کے ٹر دے سن 6 مہینے عمر سی تے نبی پاک دوڑ دے سن 9 مہینے دی عمر چ نبی پاک تیر اندازی کر دے سن 3 مہینے عمر ایک ہاتھ دیوار نہ تے ایک زمین نہ لگا کے نبی پاک اٹھ رہے اماں حلیمہ فرما دیا میں خیال ہے میں کدرے ویکھاں تے ڈگ نہ جاون فرما دیا میں قریب آئی تے حضور ٹر پے بچہ گھر پہلے دن ٹرے نا تے ماما مٹھائی بن دیاں مرونڈے بن دیاں تے آن گوان تے ماما نو فون کر کے تے نانی نو دس دیا اج میرا پتر ٹرے آئے ویڑا حلیمہ دا ہوئے تے ٹردا کملی والا ہوئے خورے شاہ جی اماں حلیمہ نو کیویں دے چا چڑے اس ویلے اماں حلیمہ نبی پاک نو اٹھا کے نے ایک عربی دی لوری پڑھی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف نے اماں حلیمہ دی اس لوری دا پنجابی چ ترجمہ کیتا سناواں جا سبحان اللہ اماں حلیمہ فرما دیاں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کہ کھیڈ لے میری گود اندر کہ تم پار نہ کھیڈن جایا کریں متھا چمکے فرما دیاں نے بے تو چڑے جوانی خیر دی کینو نظر نہ لگے غیر دی کہ میں بھی منا کے ویکھ لواں تے تو کدے کدے رس جایا کریں وے میں بھی منا کے ویکھ لواں تے تو کدے کدے رس جایا کریں آخری 10 منٹ میں توڑیا ساریاں آخری فرمائشاں پوریاں کر دے وہاں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا نا کہ صحابہ دے دل دی دنیا نہیں اجڑ گئی کتابہ چ لکھیا کہ جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن وہ اٹھ نہ سکے کئی صحابہ نبی کریم دے وصال دی خبر سن کے فوت ہو گئے حضرت
بلال حبشی دی حالت ہوگی کہ نبی کریم دے بعد مدینہ دی گلیاں چ پھر دین تے نکے نکے بچیاں نو سینے لا کے فرماندے نے بچے ہو کدھر میرا ماہی ویکھیا جے حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تے مینوں بھی وکھایا جے حضرت صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینہ دے باہر کھڑے رہندے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے حضور دے صحابی حضرت عبداللہ بن زید اس ویلے اپنے کھیتاں نو پانی دے رہے سن جدوں نبی پاک دا انتقال ہویا جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جی صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا ماہی ٹر گیا ہے تے انہاں اکھیاں دا مکرنا بھی کی ہے انہاں اکھیاں دا نور واپس لے لے تیرے محبوب دے بعد کسے ہور نو نہ ویکھا کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اکھاں نبی نہ ہو گئیاں نوجوانوں نبی پاک جڑے گدھے تے سواری کردے سن او دا نام سی یافور او 3 دن نبی پاک دی قبر کول بیٹھا رہیا سرکار نظرین آئے تے انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی حضور دی اونٹنی جدا نام غادبا سی جدے تے حضور سواری کر دے تو 3 دن نبی پاک دی قبر تے بیٹھی گئی سرکار نظرین آئے تے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی سچی دسو جے جانوراں تے غلاماں دا آ حال ہویا نبی دی بیٹی زہرا پاک دا کی حال ہویا ہوئے گا سیدہ کائنات نبی پاک تو بعد 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دن بھی روندیاں تے رات بھی روندیاں نے 6 مہینے زندہ رہیاں انہاں 6 مہینے دے اندر سیدہ زہرا پاک نے نوجوانوں کدے کدے نبی پاک دی قبر نو کلاوا مار کے کہنا بابا جے میری عمر لمبی ہوگی تے میرے کول تواڈے باج نہیں جیا جانا مولا علی فرماتے نے 3 رمضان تے دیہڑا ہے میں پروں کرے آیا ہوں ویکھیا جی 6 مہینے دے بعد سیدہ زہرا اپنے بیڑے دی صفائی پیاں آپ کر دیاں نے بچیاں نو غسل آپ کرا رہی ہوں کھانا بنا کے بچیاں نو آپ کھلا رہی ہوں مولا علی فرمان لگے زہرا میں بڑا راضی ہوں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے مولا علی دا دامن پکڑیا کمرے چ لے گئی ہوں مولا علی دی گودی چ سر ایک نظر گیا طبیعت نہ سادے ہو گئی فرمان لگیاں مولا علی میں ایک ضروری گل کرنی ہے ذرا بچیاں نو نانے دے روزے تے بھیجے آ جائیں مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ اپنے نانے دے روزے تے مولی دعا کر کے آؤ سیدہ نے عرض کی تھی لجپالا اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے اندر آئے میں اپنے بابا نو جفا مارے ہوں عرض کی تھی بابا ٹیاں نالے جو نہیں خریدا دنے بھی رونیاں رات بھی رونیاں یا تے زہرا کھلے آ جاؤ یا زہرا نو نال لے جاؤ نبی کریم نے سینے لا کے فرمایا بیٹی رونا جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کو لٹن چلی آؤ اس سفنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر بھی چھڑنا جاواں ہاتھ جوڑ کے فرمان لگیاں آج میری آخری رات میں اپنے بابا کو لٹر چلیاں میریاں 4 وصیتاں پوریاں کر دیں آج پہلی وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہنے لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے تو آڈے بچیاں دی ماں جے خدمت کو تحی ہوئی ہو مینوں معافی دے آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے اپنی بیوی سمجھ کے معافی نہ دے آجے مینوں محمد دی سمجھ کے معافی دے آجے دوسری وصیت ویلا آیا فرمان لگیاں میرا جنازہ رات نو لے کے جایا آجے کوئی میرا جنازہ بے کے آکھے نا محمد دی دا جنازہ پہ آ جاندہ ہے تیسری وصیت ویلا آیا فرما دیاں جنہ دیاں ماما بچپن جو ٹھر جاندیاں او بچے دیوانا نہ لگ کے رو دینے علی میں ٹر چلیاں میرا حسن روے نا تیرا حسین روے نا
میری زینب تے میری کلثوم روے نہ ہوئے اے نکراں چ بیٹھ کے روئے میری قبر چ روح تڑپ جائے گی نوجوانوں چوتھی وصیت دا ویلا آیا کہن لگیاں مولا علی مینوں بھولنا جایا جائے اپنی زہرا دی قبر تے اوندے جاندے رہیا آ جائے مولا علی بھی رو کے فرمایا زہرا مینوں بھی معافی دے دے تیریاں رج کے خدمتاں نہیں کر سکیا اپنے باپا نو علی دا سلام کہہ دیویں سیدہ بھی آ گئیاں مولا علی بھی روئی جا رہے ادھر امام حسن حسین روتے آ گئے کہن لگی اماں اجے جائین مولا علی فرماند نے پتر روتے کیوں آؤ عرض کیتی بابا تو سونیاں جیاں شکلاں نظری آئیاں کہن لگے جلدی جاؤ ماں بیخ لو ماں ٹر چلی جائے اساں پوچھے تسی کون ہو انہاں خیالہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تہاڈی ماں دی روح نو لین آئے ہو تواں پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے تے سیدہ دی روح پرواد کر گئی میاں صاحب فرماندے نے ماواں والے ماواں دے کھلے سہ فریاد لے جاندے آئے پر مویا ماواں والے رو رو آپے چھپے کر جاؤں دے پاک دے وصال دا دکھ ایک ایسا دکھ ہے 15 صدیاں بیت گئیاں اج بھی امت و مصطفیٰ دی جدائی دا دکھ برداشت نہیں ہوتا